یا عبید اللہ ابن زیاد برأس الحسین فجعل فی طست فجعل ينقض وقال فی حسنه شیئا بخاری شریف دلی بہت ہے سر شہداء دا نیزیاں دے سوار ہئی تے تلاوت قرآن دا گجکا میں نے واللہ کوئی سورت بکران دا پڑھ دے کوئی سورت ملکان دا پڑھ دے کوئی سورت الرحمن دا پڑھ دے نبی دا شابیہ دے کنہ نال سنیں حضرت حسین سورت یاسین دا پڑھ دے میرے امام دا قرآن سن کے لوگ حکمے کو آدن سمعنا قرآنا عجبا بندے آدن قرآن بھی عجیب ہے پر زبان بھی عجیب ہے امام حسین جدن تلاوت فرماوے ہا آنکھوں باندھا پانی رک جاوے ہا پکھی پرندے پھڑکن پیوے نیان درختان دے پترائیں تو ہنجو بیر بیر کرینا حسین کی تلاوت جی میں خلقت سن دی آئی رل کے آنکھوں میں خالق بھی سندا امام علی مقام دا قرآن سن کے چٹی ڈاڑھی ہے بڑھڑا قاری ہے یمن دے ملک دا قاری ہے حضرت حسین دے سر دے قریب ہے دھاڑ نکلیے سے رو کے آدھے کیڑے ملک دا بسدہ قاری ہے دس کا قرآن پڑھایا میں کوئی کاری سنیا نہیں جیڑا پڑھ کے آج سنوایا یا گود رسول دا پلیا ہے یا کھیر بطول پلایا ہے رب جانے کیا مجبوری آئی ان شامیاں سانگ چڑھایا خدا دی قسم قافلہ کوفہ دے بازار داخل تھے حضرت انسا دے ایک شہید دی زیارت کی تیم غازی عباس کو لکھیں امام قاسم کو لکھیں علی اکبر دی لیکن جڑے ویلے معصوم علی اسول سر گزرے فرمایا بازار بند تھی گئے کوہرام مچ گئے ایک 4 سال دی بچی روندی روندی اندر گئی ہے ماں کو آدھی اماں کوفے دے کارے سنینی ذرا دروازے دیا مدینے دے کارے دا قرآن سن اماں مدینے دے قارین ساڑے کوفے دے قاری مسجد پڑھ دن محراب پڑھ دن منبر دے قرآن پڑھ دن اماں جل دے دھڑ بکھرین سر بکھرین دھڑ الگ دن سر الگ دن انہاں دے دھڑ بھی قرآن پڑھ دن ذرا رل کے آکو سر بھی قرآن اچھا ماں پوچھ دیئے میری دھی تو کیوں رونی ہے بچی آدھی اماں انہاں کاریاں دے وچ ایک معصوم کاری ہے اماں جی میں بڑے پڑھ دن انہیں معصوم پڑھ دے بڑے کاری قرآن پڑھ دن زبان جو خون پیا سندے لبیں جو خون ظاہر تھی دے لیکن جدن معصوم قرآن پڑھ دے اندھی زبان جو مادہ ڈوکا نکل دے اما لبیں جو مادہ کھیر ظاہر تھی دے کیونکہ سانگاں وچوں ایک سانگ نٹھی
جندی نوک تے بال صغیرے کیا پوچھ دی اماں دیکھن قابل اندی سونی جئی تصویر ہر گل وچوں خون آندا اندے منہ وچوں آندا کھیر ان کو دیکھ کے اماں روندی ہے میڈیسن دی ایک ہمشیر میں سنائے حضرت امام حسین دا سر مبارک جدن کوفہ دے گورنر عبید اللہ بن زیاد دے سامنے رکھے نے حدیث چاندے فجعل ینکت فجعل یضرب بقدیب فی انفہی بیمان دے ہاتھ چھڑی آئی سوٹی چاہ دے اٹھے نک دے لائیس پیشانی دے سوٹی لائیس لباں دے لائیس ترمذی شریف دے لفظن وَيَقُولُ مَا رَأَيْتُ مِثْلَ هَذَا حُسْنًا اکھن لگاؤ درباریو دشمنی عداوت ایک پاسے محمد دے بچڑے دا جمال ایک پاسے توانی جا میں فلسطین آلے کو صدا سبحان اللہ پڑھو اے اچھا دولو آکھن لگا عداوت اپنی جا دے لفظ دیکھو وَيَقُولُ مَا رَأَيْتُ مِثْلَ هَذَا حُسْنًا آکھن لگا درباریو آج تک میں بڑے بڑے حسین لکھیں بڑے بڑے جمیل لکھیں آج تک میں حسین لکھیں واللہ اصل حسن آج سجن تعریف کرے کوئی کمال نہیں کرن دشمن بھی تعریفاں بھئی صورت ہو تو ایسی ہو کرن دشمن بھی تعریفاں صورت ہو تو آکھن لگا بڑے بڑے حسین لکھم اصل حسن کالا نسن فقلت واللہ انہو کانا اشبہہم برسول اللہ حضرت انس فرمینے میں آکھا ہوں ظالمہ حسین کیوں نہ ہوئے شبیہ مصطفیٰ ہم شکل مصطفیٰ تصویر مصطفیٰ اے او حسین جڑا ہو بہو صورت محمد مصطفیٰ اچھا کو سبحان گال سنو یہ امتحان بڑا دیتے نے اللہ شان بڑا دیتے خدا دی قسم ہے اللہ صحیح اوکھے تے مشکل پرچے بنائے پر نبی دے کمبے دی عظمت کو سلام کرو جنہ مکمل حل کر کے لکھا اللہ تعالیٰ پاک نبی دے کمبے دی عظمت کا اولیاء کرام دی عظمت دا صدقہ اللہ پاک کے حاضری قبول کرے اللہ تعالیٰ سارے دوستان دے جھولیاں رحمت نال بھرپور کرے آمین ثم آمین